والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نور اللہ۔ میں اکثر کہنا جدو درود پاک پڑھن دا موقع ملے نا تے پھر بندے نو راج راج کے پڑھنا چاہیے تے گج وج کے پڑھنا چاہیے۔ سرکار قیامت والے دن اپنے امتی دا نام لے کے انہوں بلان گے۔ امتی عرض کرے گا محبوبہ تسی میرا نام جان دے ہو؟ سرکار فرمان گے جدو جدو تو میرے تے درود پڑھتا سا تیرا نام لے کے تے میں نو پیش کیتا جاندہ سا۔ قربان جائیے درود پاک پڑھئیے تے نام سرکار دی زبان مبارک تے ہوندے نے۔ تے ایک گل میں انجھے سمجھانا آج ساڑھا نا کوئی ایم پی اے لے لوے کوئی ایم این اے لے لوے کوئی چودھری وزیر لے لوے نا تے اسی بڑے تیڑ جانے ہیں گھر بے کے اسی بھی چودھری بن جانے ہیں۔ چودھری صاحب نے ساڑھا نا لیا ہے تے جیدہ نا ہی مصطفیٰ کریم دی مبارک زبان تے آ جاوے او کڈے مقدران والا ہے کڈا خوش بخت ہے تے پھر ذرا محبت دے نال پڑھو نا درود پاک الصلاۃ والسلام علیکہ یا آمد مصطفیٰ دے حوالے دے نال ایک دو شیر پڑھن دی سعادت حاصل کرنا تسی بھی مل کے پڑھنا۔ تسی آئے تے کھڑی پئیاں بہاراں یا رسول اللہ مل کے پڑھئے تسی کملی والے تے غلاموں اوے تسی بھی کہو اللہ دی قسمیں ساڑھا عقیدہ ہے کائنات کے اندر بہار آئی میرے نبی آئے نے ساری بہار آ گئی میرے آقا آئے ظلمتاں مک گئیاں ہنیرے مک گئے اجالے ہو گئے چپ نہ رہو وقت ضائع نہ کرو تسی بھی کہو ہر امتی کہے کہ تسی آئے تے کھڑی پئیاں بہاراں یا رسول اللہ دلان دا پایا بے قراراں یا رسول اللہ دلوں دا چین پایا بے قراراں یا
पुकारां या मैं केड़ा नाम लेके पुकारां या खुदा दी कसमें तुसी भावें ना पढ़ो अल्लाह दी कसमें सानू ओ नबी मिलिया है जिस नबी दा सानी कोई नहीं ओ भावें सारे नबी रल जान साडे नबी नाल रल नहीं सकदे अल्लाह दी कसमें साडे नबी दा हुस्न जेड़ा है साडे नबी दा इल्म जेड़ा है साडे नबी दे सारे कमाल जेड़े ने एक एक नू बयान करिए और बड़ा बड़ा वेला चाहिदा है तुसी आपे गौर करो ओ जेड़ा फरिश्तियां दा सरदार है जिदा नाम जिबरील है ओ भी अपना अकीदा दसदा है ओ भी कहंदा है मैं मशरक च भी गया मैं मगरब च भी गया मैं शिमाल भी गया मैं जनूब च भी गया ओ कहंदा मैं बड़े बड़े सोने वेखे ने पर कमली वाले सोने तुहाडे नालों सोना मैं वेखिया ही कोई नहीं मैं तुहानू ये दावत या जिंदाबाद लब्बैक या रसूल लब्बैक या रसूल अल्लाह बेलियो खुदा दी कसम एडा सोना महबूब सानू मिले असा की कीता है कुछ भी ना असा कुछ नहीं कीता ते रब ने सानू एडा सोना महबूब दे छड़िया ते फिर यार असी इन्ना भी नहीं कर सकते सोने दा मिलाद सजिया होवे ते एडा सोना सजिया होवे असी पढ़न लगे चकिए और चकना ते चुगली कर लगे चको गीबत कर लगे चको झूठ बोलन लगे चको किसी नू गाल मंदा कर लगे चको ते नबी दी नात पढ़ लगे कादा चकना साडा ते अकीदा है दिल याद लई बनाया है तारीफ लई ज़बान ते अखियां बनाइया सोने दे दीदार वास्ते ते फिर जरा गूंज पा दियो ना तुसी आए कैमरे वाले जरा तक हाँ भाई केड़ा केड़ा मुस्तफा दा गुलाम पढ़ रहा जरा तुसी आए बहार या रात दिलांदा चैन पाया बे करार या तुसी ओ सिरो नाज़िर मेरे वल भी निगाह करना मुसीबत विच जदों भी मैं पुकारां या मुसीबत विच जदों भी मैं पुकारां या ला तुसी आए
یا رسول اللہ ایسا فہمی یا مرحبا بیلیو سب تعریفاں دے لائق اللہ سونے دی ذات پاک ہے جیڑا ساڈا خالق بھی ہے ساڈا مالک بھی ہے تے ساڈا رازق بھی ہے ان گنت لا تعداد درود و سلام نبی پاک صاحب لولاک احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ذات پاک تے درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میں انتہائی مبارکباد پیش کرنا کاروالے انہوں بالخصوص حاجی صاحب اور انہ دے بیٹے اور بائی جنہ دی محبت دے نال ہر سال اس گھر دے اندر سرکار دا میلاد ہوندا ہے رب کریم انہاں نوں اجر عظیم عطا فرمائے اللہ سونا ہور برکتاں عطا فرمائے خوش بخت او لوگ نے جڑے کملی والے دا میلاد مناندے نے اور انہاں گھراں چ رب دیاں رحمتاں برسدیاں نے جنہ گھراں چ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد پڑھیا جاندا ہے میں اپنی گل نہیں جے کر رہا علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر روح البیان دے اندر فرماندے نے آپ فرماندے نے دھیان یار میرے حل کرو چند کڑیاں ٹائم میں جے تو سائیں ادھر ادھر دھیان کیتا پھر گل دا مزہ کوئی نہیں ہونا جے بندہ محفل چاہے تے پھر پوری توجہ بھی کرے تے جے محفل چ بیٹھ کے دھیان اور پاسے ہو جانا ہے تے اپنی اپنی گلاں تے اپنی باتاں تے پھر میں تصورات وچ جا کے گل کراں گا پھر او مدینے والوں ایک آواز آندی ہے میرے ذکر نالوں کوئی ہور شے چنگی لگی ہے جیڑا تیرا دھیان ادھر جان دیا دھیان رکھو اے ادب ہے سرکار دی محفل دا ادب ہے کہ بندہ آوے تے پھر پورا بوے تے پورا تاں ہی بوے دھیان بھی ادھر ہوئے توجہ بھی ادھر ہوئے بھائی علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے جس گھر وچ سرکار دا میلاد ہوندا ہے نا سارا سال اوتھے رحمتاں برسدیاں نے رب دیاں اللہ دی قسمیں سارا سال رحمتاں برستیاں نے تے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ فیوز الحرمین دے اندر لکھ دے نے فرماندے ایک سال آیا میں مکے سے تے ربیع الاول آ گیا تے کہندے میں باطنی آنکھ نال ویکھیا ایک آنکھ تے ایک آنکھ جدے بارے اقبال فرمایا چشم بینا بھی کر خدا سے طلب کہ آنکھ کا نور دل کا نور نہیں ہے آ نور ہو رہے تے آ نور ہو رہے تے شاہ ولی اللہ محدث دہلوی صاحب دہلوی صاحب کشف بزرگ سن فرماندے نے میں مکے تے ربیع الاول آ گیا تے جنہ جنہ گھراں چ سرکار دا میلاد پڑھیا جا رہا سی نا کہندے میں باطنی اکھ نال ویکھیا انہاں گھراں وچ رب دی رحمت دے فرشتے اترن دے سن تے مشکات دے اندر باب فضائل ذکر دے اندر تے حدیث لکھی ہے نا جتھے اللہ دے حبیب دے ذکر دی محفل ہوئے وہ تے فرشتے آ جاندے نے وہ کنے ہوندے نے زمین تو لے کے اسمانہ تک اللہ اکبر کبیرہ اے محفلاں کوئی معمولی نہیں متے کو سوچے جناب لو جی میلاد کئیاں دا ذہن ہے نا جی ایکڑا کام میں کئی اس پاسے ٹور پیندے نے پر خدا دی قسمیں جنہ دا کام میں انہوں نے پوچھو ہاں کڈا اہم ہے جنہ انہیں انتظام کیتے نے پوچھو ہاں والا اہمیت کیتے نے نا انہوں نے خدا دی قسمیں پوچھ لو آج جو کچھ بھی ملے ہے نا انہا چاہ ایدہ نہیں جنہ نبی پاک دی آمد دا چاہ ہے اور یہ ہر مسلمان دا عقیدہ الحمدللہ عاشق رسول دا کہ انہوں دنیا تے جنیاں بھی نعمتہ ملیاں نے انہاں ساریاں اور ود کے ایک تے وہ نعمت نبی پاک میں سمجھ دا کہ یہ نعمت عظمہ ہے اللہ دا سب تو وڈا فضل سرکار نے بھئی گالی محبت دیئے ساری ایک گالی ساری عشق دیئے میں نو آزم بھائی کہنے لگے کہ تُساں جڑا نا وہ ایک دفعہ چیئرمین صاحب انہاں دے گھر بیان کیتا انہوں کہنے لگے وہ سنا دے ہو تو میں نے سمجھتی آگی جڑی ہو گل بات کر رہے ہیں ہن میں تانوں چونکہ میں نے کہنے لگے ہن تقریباً کوئی 25-30 منٹ اینا کو جڑا ٹائم ہے تو میں تانوں وہ دے وچ ہن جلدی اور جنہوں کہیں دینے نال ویٹا مارنا لی گل ہے اب بے تفصیل جڑا ہو تے نہیں چونکہ ساڑا پروگرام ہے تو میں انہوں نے کہہ کہ ہے آج جماعت 8 بجے کرنی ہے میں یہ گلوں تے کہہ کے ہے تے میں انشاءاللہ کوشش کرنا کہ اپنا مدعا جو میں
بیان کرنا چاہ رہے ہیں سرکار دے صدقے تے اللہ کریم کی توفیق نال میں انہوں بیان کرا بیلیو ساڑا عقیدہ تے امان ہے کہ ساڑے محبوب دے ماں تے پیو سرکار دے والدین صاحب ایمان نے تے جنتی نے اور جدے پتر دے صدقے جنت لبنی ہے سمجھ جنہیں کو آئی یار انہیں اچھی کبھو نہ سبحان اللہ جنہ دے بیٹے دے صدقے جنت لبنی ہے عقل نہیں کہیں دی یار عقل نہیں من دی اس محبوب دا ماں پہ جہنم سے جائے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ ایسا کدی بھی ہو سکتا قیامت والے دن ہو رہا نہیں ماما تے جنت سے جان ہے تے مصطفیٰ کریم دی ماں جنت چی نہ جائے وہ تو کتھوں عقیدہ لے لیا کتھوں کٹ لیا تو ایڈا پیڑا عقیدہ ساڑا سنیاں دا عقیدہ ہے اہل حق دا عقیدہ ہے ایمان والیاں دا عقیدہ ہے مصطفیٰ کریم دے ماپے صاحب ایمان نے تے جنتی نے سرکار دے والدین جنتی نے تو میں تنہوں جلدی جلدی گل سنا دے سرکار دی امی دا نام بولو تے صحیح یار حضرت آمینہ تے آپ دے ابا جی دا نام عبداللہ دا مانا اللہ کا بندہ تے آمینہ امن والی ایمان والی امانت والی اور جدہ نا ہی پیا دست ہے ایمان والی حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ آپ جدو پیدا ہوئی ہیں نا اس وقت وچ ایک عورت ہے جڑی میں گل سنا لگا کتاب دا نام ہے سبل الہدا والرشاد علامہ یوسف الصالحی رحمت اللہ تعالی علیہ سیرت دی کتاب ہے کوئی پڑھ کے ویکھے او دے اندر گل لکھی ہے فرماندے نے جدو سیدہ آمینہ اجے بچپنا سی نا ادو ایک چونکہ سرکار دے نانکے بھی مدینے تے سرکار دے ابا جی دے نانکے بھی مدینے تے دادا جی دے نانکے بھی مدینے حضرت آمینہ مدینہ پاک پیدا ہوئی ہیں سن اور ادو ایک عورت سی جدا نام سی سودا بنت زہرہ یہ عورت جڑی ہے نا جدو پیدا ہوئی نا تے کالا رنگ تے لال اکھاں تے ادو تے انج بھی بچیاں نو رکھ دے نہیں سن پاویں سونیاں بھی ہوندیاں سن نا خوبصورت بھی ہوندیاں سن تے او زندہ دفن کر دیندے سن تے اے جدو پیدا ہوئی رنگ بھی کالا اکھاں بھی نیلیاں تے انج جویں خوف ہوندا ہے اے سودا بنت زہرہ دے باپ تک پیغام پہنچیا غلام نے پہنچایا انہیں آکھا تیرے حال بیٹی ہوئی ہے تے اے صورت حال ہوئی انہیں کہا دیر نہ کر جلدی کر انہوں جا کے دفن کر دے جلدی کر انہوں دفن کر دے کسی نے پتہ نہ لگے وہ جلدی دے نال وہ لے کے تے چلا گیا ٹویا کٹیا تے جدو دبن لگا نا ایک آواز آئی اینو ماری نہ اینو ماری نہ انہیں دیکھا ادھرو آواز کدھروں آئی ہے تو جس ویلے جناب آواز تے آئی مگر آواز والا نہیں آیا پھر انہیں دجی انہوں نے کہا اتفاق کے حادثہ ہے آواز آ گئی وہ پھر رکھن لگے تو آواز آئی اینو ماری نہ اینو ماری نہ انہیں پھر کان چکے بھی آواز کدھروں آئی ہے انہیں کہا پھر یعنی ایک اتفاقیہ معاملہ سمجھا حادثہ سمجھا انہیں جلدی جنال جڑا نہ کیا چلو رکھو بیچتے مٹی پاؤ پھر کر لگے انہیں کہا تینو ڈکیاں ماری نہ جے نہیں پالی جاندی اسی آپ ہی پال لنگے اتھی رکھ جا او غلام کہندہ میں سمجھ گیا کہ اے جڑی بچی ہے نا اے کوئی عام نہیں او پھر جدو وڈی ہوئی کہنا نجومی تے بڑی عالمہ اس وقت بڑا انہوں ایک اللہ کریم نے نوازیا او جناب سودا بنت زہرہ انی او عورت اس طرح دی ہو گئی کہ جدو وہ مدینے ہوندی سی نا لوگ اپنے بچیاں نو دے کو لے جاندے سن تے بچیاں دے ہاتھ وکھاوندے سن جا کے تے انہیں ہتھاں دیاں لکیراں ویکھ کے تے تقدیراں دسنیاں لکیراں ویکھ کے تقدیراں دسنیاں تے جو دس دی سی انج ہوندا سی ہن کو بندہ کہے ایک انج ہو جاندا سی اے انجی ہو جاندا سی جدو حضرت عبداللہ دے نام قرآن نکلیا وہ فیصلے کنے کیتے سن کہ جا کے انجنج کرو وہ فیصلے کنے کیتے جدو آپ دے والد نے آکھیا کہ میں ایک بیٹا رب دی راہ وچ دینا ہے تو قرآن حضرت عبداللہ دے نام تو پھر نہیں کیتا وہ بھی فیصلہ کنے کیتا سی کہنا عورت نہیں کیتا سی لہذا گل سنان دا مقصد ہے کہ جس ویلے او عورت سودا بنت زہرہ مدینے آندی سی نا
تے لوگ جڑے نے پھر وہ اگاں ہو کے تے اپنے بچیاں دے ہاتھ بہاندے سن تے جدوں انہیں ہونا تے بچیاں دی لین لگ جانی تے ایک دفعہ آئی مدینہ پاک تے بچے بھی کھیڈن دے نے تے حضرت سیدہ آمنہ میرے مصطفیٰ دی امی بھی انہاں بچیاں دے نال ہی ہوتے اچھی ساری کہو یار سبحان اللہ اور اچھی کہہ دے سبحان اللہ حضرات تو جو فرماؤ جس ویلے سودا بنت زارہ مدینے آئی بچے جڑے نے لائن بنا کے قطار بنا کے کھڑے ہو گئے سودا بنت زارہ جڑی ہے بچیاں دے ہاتھ ویکھ کے لکیراں ویکھ کے تقدیراں دس دیے جدوں سیدہ آمنہ دی واری آئی حضرت آمنہ دا ہاتھ پھڑ کے او سودا بنت زارہ کہنے لگی اب بچی کون ہے بچی کون ہے میرا علم کہندا ہے حاضہ النذیرہ او تولد النذیرہ اے بچی یا نبی بنے گی یا نبی دی ماں بنے اللہ زندہ آباد فرمایا بچی حاضہ النذیرہ او تولد النذیرہ یا بچی خود نبی بنے گی تو یا کسے نبی دی ماں بنے گی ایس واقعے تو بعد سیدہ آمنہ نو بڑیاں عزتاں مل گئیاں بڑیاں عزتاں مل گئیاں ادھروں سیدہ آمنہ جوان ہو گئیاں ادھروں سرکار دے ابا جی حضرت عبداللہ جوان ہو گئے ایڈے سونے وہ ایک حضرت یعقوب علیہ السلام دا یوسف ہے تے ایک حضرت عبدالمطلب دا بیٹا عبداللہ انہیں سونے اس وقت عرب دے ویچے ایڈا سونا کوئی ہے ہی کوئی نہیں جڈے سونے حضرت عبداللہ نے یہ بھی جوان ہو گئے ان انہاں دی گل چھیڑیاں تے بڑا وقت چاہی دے مگر میں اختصار دے نال جدو یہ بھی جوان ہوئے تے آپ دے دادا جی کہیں دے میں اکثر خانے کعبے رہندے سن تو کہندے میں حتیم چ ستا تے میں ایک خواب پہ آوینا تسی اچھی ساری کہو سبحان اللہ آپ دے دادا جی کہندے میں حتیم دی اندر ستا ایک خواب آوینا ہوں ایک سونی داڑھی والا سونے چہرے والا بابا آیا ہوں انہیں منو آگے آکے عبدالمطلب تیرا بیٹا عبداللہ جوانے ہو گیا ہے ان جدو صبح اٹھے انہوں لے کے مدینے ٹر جائی اوتے آواز بن عبد مناف دی بیٹی آمنہ ہے او دا رشتہ جا کے منگی تینوں مل جائے گا کملی والے دے غلاموں جس ویلے حضرت عبدالمطلب نے خواب میں کیا تے اس بابے نو کہہ لگے آن والے تو کون او بابا جی کہہ لگے میرا نام ابراہیم ہے کئی ہزار نبیاں دے دادا جی حضرت ابراہیم علیہ السلام اور خدا دی قسمیں کسے دا رشتہ پنڈ دا چودھری کرے تے کسے دا رشتہ عام بندے کرن تے جدا رشتہ ہی خدا دی قسمیں سنا لے کے ابراہیم جیسے پیغمبر آن کنی شان ہے ہونا میرے مصطفیٰ دے ماپیاں دی لو جی دن چڑھیا بھئی جلدی میرے وال توجہ کرو ذرا دن چڑھیا نا تو سرکار نے اپنے بیٹے نو تیار کیتا حضرت جناب عبداللہ نو تیار کیتا تیار کر کے نال قریش دے اور بھی جڑے سرکردہ بندے سن انہوں نے بھی لیا تے قافلہ ٹر پیا تے مدینے پہنچ گئے تے اوتھے جا کے وہب بن عبد مناف دا کار پوچھیا تے چونکہ آپ دا حضرت عبدالمطلب دا بچپن بھی مدینے گزریا سی تے پوچھیا بھئی یہ تھے وہب کون ہے وہب بن عبد مناف تے انہاں دسن والے آکھا ایک وہب ایک وحیب تے وحیب ہو جڑا تو اڈا بچپن دا یار ہے وہ تو اڈے یار دا پراج وہب بن عبد مناف آپ پوچھتے پچھاندے اس کار چلے گئے جدو کار گئے نا
تے وہب بن عبد مناف نو چاہ چڑھ گیا میرے گھر مکے دے سردار آئے نے، مکے دے سردار آئے نے۔ لو جناب جس ویلے بہ گئے مکی تے مدنی کٹھے ہو کے بہ گئے تے سرکار دے دادا جی فرماندے نے جی میں آیا وہاں، اے میرا بیٹا عبداللہ ہے تے پورے عرب چ اس وقت دے ورگا سونا کوئی نہیں تے میں دا رشتہ مانگنا تو آڈی بیٹی آمینہ دا، سبحان اللہ۔ تے انہاں کیا جی آمینہ اج بھی تو آڈی، آمینہ کل بھی تو آڈی، اینجے نہیں یار اچھی ساری کہونا سبحان اللہ، آمینہ اج بھی تو آڈی تے آمینہ کل بھی تو آڈی۔ حضرات توجہ فرماؤ جس میں انی گلیں ہوئی جناب عبدالمطلب فرماتے نے میں پوچھیا لوگ کی رشتے کرن لگے ہوں، بڑی چھان بین کر دینے، بڑی پوچھ گچھ کر دینے، تو ساں پوچھیا ہی کوئی نہیں، کچھ بھی گل نہیں کیتی، بس ہاں کیتی ہے ایدی وجہ کی ہے۔ جناب وہب بن عبد مناف کہہ لگے پوچھنا کی ہے او جڑا بابا تواڈی خواب چ آیا سی او نہیں مینوں واقعہ او جڑا تانوں ملیا سی۔ اللہ اکبر یا رسول اللہ۔ ماشاءاللہ ماشاءاللہ فرمایا انہیں تے منو آکھیا اللہ اکبر کبیرہ۔ لو جی اوتھے اسے مجلس دے ویچی اس وقت دے رسم و رواج دے مطابق نکاح ہویا، 3 دن قیام کیتا اوتھے رہے، پھر اس تو بعد اے مکے آگئے۔ سیدہ آمینہ سیرت دیاں کتاباں چ لکھے آئے جدو اپنے کار آئیاں نا حضرت عبداللہ دے کار خدا دی قسمیں تے کہیں دیاں نے میں اپنے مقدرہ تے ناز کرنی ہے، جدروں آئیاں او بھی آلہ تے جدر آئیاں اے بھی آلہ، مقدرہ تے ناز ہے۔ اچھا دھیان کرے آجے میرے وال ذرا، نکاح ہو گیا اور پھر اس تو بعد 3 کو مہینے لنگے نا تے سرکار دے ابا جی نو جناب عبدالمطلب کہنے لگے بیٹا کوئی کام کرو۔ کیا جی ابا جی ضرور، کئی پیو کہن تے پتر اگو جناب پتہ نہیں کنیاں کو سناندے نے، اور قربان جائیے اپنے محبوب دی شان تو کہ جنہ دے ابا جی دی ادب دا بھی یہ عالم ہے۔ باپ نے آکھیا بیٹا کو کام کرو، کہنے لگے جی ٹھیک ہے چلو خیر۔ ملک شام تجارت واسطے تیاری ہو گئی، جدو تیاری ہوئی کاروے چ گئے تے سیدہ آمینہ جی میں بندہ بیٹھا پریشان نہیں ہوندہ، پوچھیا پریشان کیوں ہو؟ سیدہ آمینہ کہنے لگیاں تسی آپ ہی تے ویکھو نا آجے ساڑی شادی نو کنے دن ہوئے نے، تے کہنے لگے آمینہ پریشان نہ ہو 3 مہینے لگنے نے، مہینہ جان تے لگ دا تے مہینہ ہون تے 1 مہینہ جڑا وے او سامان فروخت کرن تے کام کرن تے لگ جاندا ہے تے انشاءاللہ میں 3 مہینے تک واپس آ جاواں گا۔ لیکن ہویا کی جس ویلے حضرت عبداللہ گئے واپسی آپ مدینہ ٹھہرے، اور جدو مدینہ ٹھہرے بیمار ہو گئے، جڑے قافلے والے سن انہاں آپ نو بیمار ہون دی وجہ تو اتھی رہن دیتا، وہ واپس آ گئے تے حضرت عبداللہ جڑے نے اتھی رہے۔ ہن انہاں نو کونی سی پتا جڑے واپس آئے کہ انہاں دا کی حال ہے کی نہیں، چونکہ وہ بیمار چھڑ کے گئے سن۔ انہاں آ کے حضرت عبدالمطلب نو دسیا کہ تہاڈا بیٹا اتھے بیمار ہو گیا سی۔ پھر جدو پتہ کرایا اپنے دوجیاں بیٹیاں نو کلایا کہ جاؤ پتہ کر کے آؤ عبداللہ دا، عبداللہ آیا کیوں نے؟ تے جس ویلے پتر گئے نا تے پتہ لگا تے حضرت عبداللہ جڑے نے او وصال فرما گئے نے۔ اے پیغام جدو پترہ نے آ کے حضرت عبدالمطلب نو دیتا تے پھر یار جس پیو نو پتر دا انج دا پیغام ملے اوے اس پیو دے اتے کی گزر دیئے؟ میاں صاحب پتران دے بارے فرماندے نے کہ سکھ پتران دی ڈاڈی یارو سکھ پتران دی اوے ڈاڈی یارو تے کہہ گئے لوگ سیاں
عذر بہانے اے میوہ نبیاں بھی منگیا تے کر کر عذر بہانے پتہ لگ گیا لیکن ہن حضرت آمینہ نو ایڈی جلدی دسن نہیں دے جدو تاخیر ہو گئی نا تے پھر جا کے دسیا بیٹی اینج سر تے ہاتھ رکھیا فرمایا بیٹی آمینہ صبر کری بیٹا صبر کری عرض کی تھی کیوں فرمایا جدیاں اڈیکاں لائیاں نہیں انہیں کوئی نہیں ہونا جدیاں اڈیکاں لائیاں نہیں انہیں کوئی نہیں ہونا حضرت سیدہ آمینہ نو جدو یہ پتہ چل گیا تے پھر دن بھی روندیاں گزردے نے تے راتاں بھی روندیاں گزردیاں نے تے میاں صاحب فرماندے نے ٹر گئے نے دلدار دلان دے اوے وطنوں چک مہاران اوے اجڑی بستی نظری آوے کنڈے دیتی جدوں یاراں سیدہ آمینہ دینے بھی روندی ہیں تے رات بھی روندی ہیں تے ایک دن تہجد دا ویلا تے بے کے تے رون دئیاں نے تے حضرت عبدالمطلب نے ویکھ لیا تے جدو ویکھیاں نا تے پھر حضرت عبدالمطلب دیاں بھی اکھاں چتھرو آگئے حضرات توجہ فرماؤ آپ نے جدو سیدہ آمینہ نو روندیاں ویکھے آؤ آپ کعبے چے آگئے کعبے دی دیوار نو پکڑ کے اللہ دی بارگاہ چے عرض کر دینے کعبے والے آمینہ دنے بھی روندی ہے آمینہ رات بھی روندی ہے آمینہ نو کوئی پتر عطا کر دے جدے نالے آمینہ نو سکون مل جائے جدے نالے آمینہ نو سکون مل جائے آواز آئی تسی آمینہ دے سکون دی گل کر دے ہو اسی آمینہ نو او پتر دینا ہے جیڑا صرف آمینہ دا نہیں بڑیاں بڑیاں دا سکون ہونا بڑیاں بڑیاں دا سکون ہونا ہے حضرات سیدہ آمینہ آپ فرماندیاں نے میں نو نہیں سی پتہ لگدا کہ میرے تے اس طرح دی صورتحال بنی ہے بوجھ ہی کوئی نہیں بوجھ ہوندا بھی کیویں سرکار ہے نہیں نور بوجھ کوئی نہیں تکلیف کوئی نہیں اس حالت دے اندر جدو باہر نکل دیاں نے نا سیدہ آمنہ فرماندیاں نے میں باہر نکلی تے میرے پیران تھلے جیڑا بھی پتھر آوے وہی پگل جائے جیڑا پتھر آوے وہی پگل جائے تے آپ فرماندیاں نے میں بڑی حیران ہوئی بھائی پتھران آج کی ہویا پگلی ہوندے نے سیدہ آمنہ فرماندیاں نے میں جدو حیران ہوئی میں وینی کیاں اچانک ایک نکا جیا پتھر بولے آؤ تے پتھر بول کے کہندا ہے آمنہ حیران کیوں ہوندیا حجے تے اسی پگلن دے سونا یاد لین دے بڑیاں بڑیاں پگل جانا سونا یاد لین دے بڑیاں بڑیاں نے پگل جانا ہے اور خدا دی قسمیں پھر اللہ مرحبا ماشاءاللہ بھائی یہ دے وچ بھی بڑے واقعات نے سیرت دی کتاباں پڑھ کے ویکھو الوفا پڑھ کے ویکھو الوفا بی احوال المصطفیٰ پڑھ کے ویکھو سیرت حلبیہ پڑھ کے ویکھو اور سیرت ابن حشام پڑھ کے ویکھو اور الخصائص کبرا پڑھ کے ویکھو خدا دی قسمیں ساریاں گلاں لب دیاں جی ساریاں گلاں انہاں دے وچ مل دیاں تے پھر میں گل مکان لگا بھائی گل لے وے پھر جدوں میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی جلوہ گری ہوئی سبحان اللہ سرکار دنیا تے تشریف لے آئے تے سیدہ آمنہ کی فرما دیے نے خارج منی
پھر بولو خارج منی نور. حضرات توجہ فرماؤ, سیدہ آمنہ فرماندیاں نے جدو میرا بیٹا دنیا تے آیا ہوں آپ فرماندیاں نے خارج منی نور, میرے بچوں نور نکلے آؤں, روشنی اینی ہو گئی, مشرق بھی روشن ہو گئے, مغرب بھی روشن ہو گئے. آپ فرماندیاں نے میں شام دے محل ویکھ لے. ایدی ترجمانی کراتے گل انجی بن دیئے کہ دور دنیا تو ہنیرا ہو گیا, دور دنیا تو. تسی نہ پڑھے آجے متے تو انہوں نظر لگ جاوے, نہ پڑھے آجے کوئی نہیں, میں کل ہی پڑھ لینا. اور خدا دی قسمیں سارے دایا کیتا ہے, سرکار آئے تے ہنیرے مک گئے تے مل کے پڑھ لو دور دنیا تو ہنیرا ہو گیا, دور دنیا تو ہنیرا ہو گیا, دور دنیا. پڑھ لو ذرا زبان کھول لو, میرے نبی دی تعریف ہے, اللہ دی قسم رب راضی ہوتا ہے جدوں یو دے یار دی تعریف کریے. مل کے پڑھ لو دور دنیا تو ہنیرا ہو گیا, دور دنیا دور دنیا جو ہنیرا ہو گیا. آ گیا سونا سویرا ہو گیا, آ گیا سونا. اے سویرا ہو گیا, دور دنیا تو اندھیرا ہو گیا. بھائی رب کریم میری حاضری قبول فرمائے. مقدرہ والے ہو, محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں, میں جو کہاں گا وہ لوگ خدا واللہ قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں. رب کریم ساڑی حاضری قبول فرمائے. وما علینا الا البلاغ.